ہن صحابہ نو بھوکن لگ پاؤ. پہلے تسی ساڈے خلاف بک بک کر دیو, ہن صحابہ دے خلاف بھوکن لگ پاؤ. دور کتے ہو. یہ میرا ہر اس بندے نو پیغام ہے جڑا صحابہ دے خلاف بک بک کردا. تانوں اپنے علم تے ماڑے ایہو جیاں تحقیقاں سی تہاڈیاں مروڑ کے تے اصل سافلین چھڈ دیاں گے. تہاڈا علم کتنا ہے جنہاں تے رب راضی رسول راضی. اللہ نے ازل وچ ویکھیا, رسول اللہ نے فرمایا اللہ نے ازل وچ ہر دل نو ویکھیا تے میرے صحابہ دے دل تو بد کے انہیں کوئی پاکیزہ دل نہیں پایا. پلیتو اور سیاہ دل والے ہو, تسی صحابہ نو پہ گئے ہو اور دور کتے ہو اور مالکہ نو پہ گئے ہو. بس ان کے لیے یہی میرا جواب کافی ہے. ہن صحابہ نو بھوکن لگ پاؤ. پہلے تسی ساڈے خلاف بک بک کر دیو, ہن صحابہ دے خلاف بھوکن لگ پاؤ.